أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم. قال النبي صلى الله تعالى عليه وسلم اللهم احيني مسكينا وأمتني مسكينا واحشرني في زمرة المساكين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. یا الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. یا الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں. اور یا الہی تو رحیم ہے تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا کما مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات بابرکت واسطے خاص، جو اللہ ساری دنیا دا خالق مالک رازق داتا گنج بخش بگڑیاں بنانے والا ڈوبیاں تارنے والا سب دا مشکل کشا اور حاجت روا ہے. درود و سلام کی بادشاہ ہوں سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین ساری کائنات دے سردار آمینہ دلال عبداللہ دے در یتیم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی. آج دائے عظیم الشان فقیر المثال دعوتی اصلاحی تبلیغی درس قرآن تسی احباب محترم مولانا
قاری عتیق الرحمان صاحب حفظہ اللہ تعالی انہاں دی زبانی سن چکے ہو کہ اس مسجد دا اس ادارے دا ایک طالب علم محمد عدنان بن محمد اشفاق بن محمد عارف اس بچے نے اللہ کی توفیق دے نال اور استاد محترم دی اور والدین دی محنت دے نال ناظرہ قرآن پاک مکمل کیتا ہے۔ دعا فرماؤ اللہ تعالی اس قرآن کو ساڑھے سارے واسطے باعث رحمت اور باعث برکت بنائے۔ میں مبارکباد پیش کرنا بچے دے استاد محترم نو اور بچے دی پوری فیملی نو کہ اللہ تعالیٰ کی توفیق دے نال اس بچے نے قرآن پڑھیا۔ یقین جانو خوش نصیب ہیں وہ والدین کہ جنہ دے بچے اس پر فتن دور دے اندر اللہ دے قرآن دی اور دین دی تعلیم حاصل کر رہے ہیں۔ دعا فرماؤ جتھے جتھے بھی دنیا دے جس کونے تے جس مقام تے کوئی دین دا ادارہ دین کی خدمت کر رہے ہیں، اساتذہ پڑھا رہے ہیں، بچے پڑھ رہے ہیں، دعا فرماؤ اللہ تعالیٰ ان تمام ادارے کو کامیاب و کامران فرمائے، اور جتنے بھی بچے پڑھ رہے ہیں اللہ سارے بچے دین کا خادم بنائے۔ یقیناً جب تک مدارس اور مساجد دنیا تے قائم ہیں انشاءاللہ دین قائم ہے۔ ایک مدارس دین دیاں چھوڑیاں ہیں۔ اے ساڈے ملک دے اندر فوج ہے نا، یہ فوجی کتھوں بن کے آتے ہیں چھوڑیاں اتنے ٹریننگ ملتی ہے۔ مدارس علماء تیار کرن دیاں چھوڑیاں ہیں۔ آج جتنے بھی خطیب، امام، حافظ، قاری، نمازاں پڑھانے والے، تراویح پڑھانے والے، خطبہ دینے والے، پروگرام کرنے والے، یہ سارے ماں دے پیٹ چو کوئی بھی نہیں پڑھ کے آیا، سب مدارس کی پیداوار ہے۔ تے سب چاہیے اسی بھی اپنے بچیاں کو دین واسطے وقف کریے۔ اللہ کے حضور دعا ہے رب العالمین سب سارے کو دین کی خدمت کرنے دی اور اپنے بچیاں کو دین کے لگانے دی توفیق عطا فرمائے۔ یہی دولت کا معنی، یقین جانو یہی دولت کا معنی۔ باقی جتنے معاشرے کے اندر دیکھے ہیں لوگ اربا پتی لوگ تے اپنے بچیاں کو اربا روپیہ دے کے جاندے رہنا، یقین جانو بد قسمتی ہے۔ اس دولت کی وجہ تو وقت ایسا آتا ہے باپ دنیا تو جا رہا ہے کہ پترا کو جنازہ پڑھنے کا بھی ٹائم نہیں دے گا، دولت نے انیا کر دیا۔ پچھلے دنوں سہراب سائیکل نا، سہراب اس سائیکل کی ایجنسی کا مالک پچھلے دنوں لاہور کے اندر کرونا کی وجہ سے مریا، 1 سال پرانی گل ہے۔ پہلے جدو بیمار سی ڈاکٹر نے وہ بیٹے کو فون کیا بھائی تھوڑا باپ کہتا ہے مینوں مل جاؤ آ کے، آدھے نے سارے کو ٹائم کوئی نہیں۔ پھر فوت ہو گیا، انہوں نے کہا ڈیڈ باڈی لے جاؤ آ کے، آدھے نے آپ ہی دفنا دو، سارے کو ٹائم کوئی نہیں۔ ایسے منظر بھی دیکھے نے اللہ کی قسمیں جنہ دے پتر دین پڑھ گئے انہاں ادھا گھنٹہ رو کے باپ کا جنازہ پڑھایا، ادھا گھنٹہ رو۔ دعا کرو اللہ سب اپنے بچوں کو دین تے وقف کرنے دی توفیق عطا فرمائے۔ میں تھوڑے سامنے حالات حاضرہ کے مطابق ایک بڑا اہم موضوع رکھنا چاہنا۔ اس وقت شدید مہنگائی کا دور ہے، شدید۔ جڑے تے امیر لوگ نے اللہ نے انہوں نے عطا کیتا ہے رزق کی فراوانی ہے، یقیناً انہوں نے کوئی پریشانی نہیں۔ پریشانی وہ دے واسطے آ کہ جڑا بیچارہ بڑی مشکل کے نال دیہڑی لاتا ہے، اگوں دیہڑی کتنی ملتی ہے؟ صرف 1000 روپیہ، 700-800 روپیہ، 1200 روپیہ، 500 کا کلو کے ہوا ہے، اس طرح ہی نہ۔ اچھا
اور پھر ٹوٹا چاول جڑا ہے وہ 150 روپے کلو ہے. دیگر اس طرح معاملات سبزی جڑی ہے وہ ہی غریب آدمی 250-300 کی سبزی تسی اندازہ کرو. آٹا جڑا ہے وہ 150 روپے کلو. جس غریب آدمی نے 700-800 روپیہ کمایا ہے وہ بیچارہ اس 700-800 دے نال اپنا کیویں گزر بسر کرے. میں تواڈے دلاں دے اندر غریباں دی ہمدردی پیدا کرنا چاہنا, غریباں دا پیار پیدا کرنا چاہنا. ماڑیاں دے نال پیار کرو, اپنی برادری اندر تلاش کرو, اپنے محلے وچ تلاش کرو. یقین جانو کچھ لوگ ایسے ہیں جو سفید پوش نے کہ بیچارے ہاتھ نہیں پھیلاندے لیکن ضرورت مند نے. تلاش کر کے انہاں کی خدمت کرو. اللہ کی عزت کی قسم ہے عرشاں دا مالک کبھی بھی تانوں کسی گل دی تھوڑ نہیں آن دے گا. میں تواڈے سامنے انشاءاللہ مسکین دی خدمت دا کتنا اجر ہے, غریب دی خدمت دا اللہ نے کتنا مقام رکھا ہے, اور غریباں دی شان کتنی ہے, غریباں دا مقام کتنا ہے. غریب اللہ کو پیارے کتنے رکھتے ہیں. نبی پاک دے ہاں غریباں دا مقام کتنا ہے, ماڑیاں دا مسکیناں دا مقام کتنا ہے. دعا کرو اللہ تعالی سانو رزق اونا کو عطا کرے جدے نال اسی رب نو یاد رکھے. بہتی دولت بھی انسان کو اللہ تو غافل کر دیتی ہے. اللہ تعالیٰ مینوں گنہگار کو قرآن و سنت کے مطابق حق سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے, اور جو میں بیان کراں اللہ سب سارے نو اس کو سمجھن دی, غور و فکر کرن دی, اور اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد ذرا محبت نال جتنا نبی پاک دا سونا نہ ہے نا اونا سونا درود پڑھو تاکہ مجلس سے بہار پیدا ہو جائے اور تہاڈی تازگی نظر آنی چاہیے. انشاءاللہ تہاڈی تازگی جتنی ہوئے گی اونا مینوں کھل کے بیان کرنے کی اللہ توفیق عطا کر کے. خطیب کوئی بھی ہے نا اور تقریر آپ نہیں کرتا, سامنے بیٹھی عوام تقریر کراندی. تہاڈے جذبات اللہ قبول فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم اور نبی پاک پہ درود پڑھنا معمولی عمل نہیں. اللہ دے ہاں اس عمل دی بڑی قدر و قیمت ہے. اللہ کو بندہ بڑا پیارا لگدا ہے جڑا رب دے محبوب تے درود پڑھدا ہے, نبی پاک دا نام سن کے درود پڑھدا ہے, عرشاں تو آواز آندی ہے. آقا فرماندے نے جیڑا میرا امتی میرا نام سن کے ایک باری درود پڑھدا ہے اللہ اس بندے تے آسماناں تو 10 رحمتاں نازل کر دے نے. سبحان اللہ. اللہ اس بندے دے زندگی دے 10 گناہ معاف کر دے نے. اور کتنا بڑا عمل درود پڑھنا. اے درود پڑھنا کوئی معمولی عمل نہیں ہے. اللہ دی عزت دی قسم ہے اتنا بڑا عمل جے کہ آسماناں دا رب بھی اپنے محبوب تے درود پڑھدا ہے. سبحان اللہ. اور صرف انسان ہی نہیں, رحمان ہی نہیں, سارے ملائکہ بھی نبی پاک تے درود پڑھتے رہے. کتھے لکھے ہے اللہ دے قرآن وچ لکھے ہے, فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا رب
کردا رب دی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا رب دی حضور تے درود پڑھدا اور بڑا پیارا جملہ روزہ ہوئے سامنے تے پڑھیے درود کرو آمین اللہ تو مکے مدینے کی حاضری نصیب فرمائے پاک نے روزے تے کھڑے ہو کے اللہ لائٹ درود پڑھن دی توفیق عطا فرمائے روزہ ہوئے سامنے تے پڑھیے درود منکر درود دا جے پکا مردود منکر درود دا جے پکا مردود جہنم دی اگ وچ رب ساڑدا رب دا قرآن ہے اشارے کردا رب دی حضور تے درود پڑھدا میرے اور تساں دی مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے اللہ تعالی نے قرآن اتاریا مسکین دی شان رب دا قرآن تے مسکین دی شان رب دی کلام تے مسکین دی شان غریب دی شان اللہ اکبر اللہ فرماتے نے یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامى والمساکین وابن السبیل اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر اے تواڈے کولو امیر لوگ آ کے سوال کرتے نے امیر بندے تواڈے کولو آ کے پوچھتے نے اللہ نے سانو مال دتا ہے کہ اسی مال کتھے خرچ کریے یسألونک اے تواڈے کولو سوال کرتے نے اسی مال کتھے خرچ کریے اللہ فرماتے ہیں کل ما انفقتم او میرے محبوب دی تسی اعلان کر دیو دس دیو انہاں نوں کہ تسی مال کتھے خرچ کرنا ہے من خیر فللوالدین پہلے نمبر تے فرمایا تسی جدوں بھی مال خرچ کرنا ہوئے سب تو پہلے اپنے ماں باپ تے خرچ کرنا ہے اپنے امی ابو تے خرچ کرنا ہے اللہ دولت دے تے ماپیاں نوں کنڈ نہ کری جوانا رب دولت دے تے ماں پیو نوں نہ چھڈی جوانا اللہ رزق تے برکت عطا کرے تے ماپیاں نوں کنڈ نہ کریا کر اللہ اکبر فرمایا من خیر فللوالدین سب کو پہلے مال خرچ کرنا ہے تے اپنے ماں باپ تے کرنا ہے ماپیاں تے خرچ کرو گے اللہ برکت عطا کرے گا ماپیاں تے خرچ کرو گے اللہ دکھاں تو محفوظ کرے گا ماپیاں تے خرچ کرو گے اللہ مصیبتاں تو بچا لے گا ماپیاں تے خرچ کرو گے اللہ دکھاں تکلیفاں تے پریشانیاں تو بچا لے گا ماپیاں تے خرچ کرو گے اللہ رزق وچ برکت عطا کرے گا ماپیاں تے خرچ کرو گے اللہ تیرے رزق وچ بھی برکتاں پائے گا اللہ تیری عمر تے بھی برکتاں پائے گا اللہ دے پیارے پیغمبر دا فرمان آقا فرماتے نے من احب ان یبسط له فی رزقه و عمره فلیبر والدیہ نبی پاک نے فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ میرے رزق وچ برکت کرے اللہ میرے مال وچ برکت کرے اس بندے نوں چاہیدا ہے اپنے ماں باپ نال حسن سلوک کرے اپنے ماں باپ کی خدمت کرے اپنے ماں باپ کے خرچ کرے اللہ اکبر تیری عمر کے برکت ہوئے گی اور تیرے رزق کے برکت ہوئے گی حدیث پاک کا ترجمہ تیری گولی چے کر جاواں آ عمر درازی دا اور تینو راز میں دس جاواں آ عمر درازی دا ماں
سمجھتے ہو جوان جنوں ماپیاں دی خدمت نصیب ہو گئی، جنوں ماں مل گئی تے جنوں باپ مل گیا، او دے تو بڑا نصیباں والا کوئی نہیں۔ اے کڈا سونا او بیڑا اے، اور جتھے ماں باپ دا ڈیرا اے، اس بیڑے وچ رہندیاں نے، اس بیڑے وچ رہندیاں نے سدا کوڑیاں چھاواں، ماں باپ نو راضی کر، اے تیریاں بد جانے او ساواں۔ اور اگلی گل سن جوانا، اے اس گل نو بھلاویں نا، کتے ماں نو رواویں نا، اس گل نو بھلاویں نا، کتے ماں نو رواویں نا۔ جے باپ دعا کر دے، دعا لیا کر ماں کرو، دعا لیا کر سونیا باپ کرو، اس گل نو بھلاویں نا، اوے کتے ماں نو رواویں نا۔ جے باپ دعا کر دے، جے باپ دعا کر دے، تیریاں گل جان بناواں، ماں باپ نو راضی کر، تیریاں بد جانے او ساواں۔ فرمایا یسألونک ماذا ينفقون، او سونیا محبوبہ اے امیر لوگ تواڈے کول سوال کردے نے اللہ رزق دے تے خرچ کتھے کریے؟ فرمایا سب تو پہلے نمبر تے خرچ کرنا ہے تے ماں باپ تے خرچ کرنا ہے۔ اور اگے فرمایا والأقربین، اس تو بعد دوسرا نمبر فرمایا جدوں بھی خرچ کرنا ہے اپنے قریبیاں تے خرچ کرنا ہے، اپنے رشتہ داراں تے خرچ کرنا ہے، اپنے قریبی رشتہ داراں تے خرچ کرنا ہے۔ اور ویر جی اگر بھرا ماڑا ہوئے تے اودے تے خرچ کریا کرو، بہن ماڑی ہوئے تے اودے تے خرچ کریا کرو، اور یار چاچا ماڑا ہوئے تے خرچ کریا کرو، اور یار تیرا تایا ماڑا ہوئے تے اودے تے خرچ کریا کر، تیری پھپھی کمزور ہے تے اودے تے خرچ کریا کر، تیری ماسی کو رزق دی کمی ہے اودے تے خرچ کریا کر۔ اور سونے اللہ اپنے قریبیاں دے وچوں، غریبیاں دے وچوں، قریبیاں دے وچوں ماڑے لب، قریبیاں دے وچوں کمزور لب، قریبیاں دے وچوں جڑے تیرے بہت زیادہ قریب نے، کمزور نے، انہاں تے خرچ کر۔ اللہ دی قسم ہے جدوں قریبیاں تے خرچ کرے گا اللہ تیرے دوہرا اجر عطا کرے گا۔ اور ویر جی میں سمجھنا رہن دے تو لوکاں تے خرچ کرنا، معاشرے تے خرچ کرنا رہن دے۔ اگر تیری بہن کمزور ہے اودے تے خرچ کر، ویر کمزور ہے اودے تے خرچ کر، تیرا ماما، تیرا چاچا، تایا، پھپھی، ماسی کمزور ہے اودے تے خرچ کر، اودے تے خرچ کرے گا اللہ تیرے دوہرا اجر عطا کرے گا۔ ایک صدقے دا اجر ملے گا، دوسرا صلہ رحمی دا اجر ملے گا۔ اللہ اکبر۔ بہناں تے خرچ کریا کرو، ویریاں تے خرچ کریا کرو، کمزور قریبی رشتہ داراں تے خرچ کرو، ادا اللہ تمہیں دوہرا اجر عطا کرے گا۔ اللہ اکبر۔ اللہ اگے فرمایا فَالْيَتَامَى، تیسرا نمبر فرمایا یتیماں تے خرچ کریا کرو، جنہاں دے سر تے باپ کوئی نہیں انہاں یتیماں تے خرچ کریا کرو۔ یتیم بیچارے جنہاں دے سر تے باپ کوئی نہیں، جنہاں نو کوئی روٹی کھوان والا کوئی نہیں، جنہاں نو کپڑے لے کے دین والا کوئی نہیں، جنہاں نو جناب جُتی لے کے دین والا کوئی نہیں، جنہاں دیاں فیساں بھرن والا کوئی نہیں، جنہاں نو وردیاں لے کے دین والا کوئی نہیں۔ اور ویر جی لبو ایسے لوگ، ایسے یتیم لبو کہ جڑے بیچارے ضرورت مند نے، جنہاں دے سر تے باپ کوئی نہیں، ایسے یتیماں تے خرچ کرو۔ اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا ہے، آقا فرماتے نے کائنات دے لوگو کل قیامت دا دن ہوئے گا، دنیا تیرے گیا ہویا جیڑا بندہ کسے یتیم تے خرچ کردا ہوئے گا، یتیم دیاں ضرورتاں پوریاں کردا ہوئے گا، یتیم دی تعلیم دے خرچے، یتیم دی سردی گرمی دے
دے معاملات، یتیم دی خوشی غمی دے معاملات خندہ پیشانی نال قبول کر کے انہیں تے خرچ کرتا رہا ہوئے گا۔ پتیجے یتیم ہوگا خرچ کرتا رہا، پنے میں پانچے یتیم ہوگا تے خرچ کرتا رہا، مشیر یتیم ہوگا تے خرچ کرتا رہا، پتریر یتیم ہوگا تے خرچ کرتا رہا، اپنے غریبیاں وچ لب کے یتیماں تے خرچ کیتا، محلے داراں دے یتیم لب کے خرچ کیتا۔ آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، یتیماں تے خرچ کرن والے نو اللہ دو انعام کرنگے، ایک جنت ملے گی، دوجا جنت سے میرا گوان مل جائے گا۔ نبی پاک نے فرمایا انا وکافل الیتیم فی الجنہ، آقا فرماتے نے میں تے یتیم دی کفالت کرنے والا جنت چ این کٹھے ہوواں گے جویں دو اگلاں کٹھیاں نے۔ ویر جی یتیماں تے خرچ کرو، اللہ دی قسم خوشی دا موقع آندا ہے تے لوکاں دے بچے نویں کپڑے پا کے جدوں گلیاں بازاراں چ نکلدے نے، یتیم نمانے بیچارے این کر کے جناب جدوں انہاں دی خوشی نوں ویکھدے نے ٹائی مار کے رو پیندے نے، کاش ساڈا باپ بھی زندہ ہوندا، ساڈے بھی کپڑے آندے، ساڈی بھی خوشی کردا، کاش ساڈے سر تے ساڈا باپ ہوندا۔ عیداں آئیاں تے باپ نہیں آیا، شادیاں آئیاں تے باپ نہیں آیا، یتیم نمانے بیچارے سردی بھی وہ کپڑے گرمی بھی وہ کپڑے، یتیم بیچارے کول کھان پین واسطے گھر دا سادہ سامان کوئی نہیں۔ پیر جی میں اپیل کراں گا لبو ایسے بیچارے یتیم جنہاں دی پرورش کرنے والا کوئی نہیں، اے یتیم نال محبت کرو، کیونکہ یتیماں نال تے رب بھی پیار کردا جے، یتیماں نال تے میرے نبی نے بھی پیار کیتا ہے۔ اللہ اکبر، اللہ دا قرآن فرمایا علم یجد کا یتیمن فآوا، علم یجد کا یتیمن فآوا۔ اور میرے سونیا محبوبہ کیا کسی یتیم پیدا نہیں ہوئے؟ میرے نبی پیدا ہوئے تے سر تے باپ کوئی نہیں سی، باپ دی شفقت تو محروم اللہ تعالیٰ نے اس یتیم نال کتنا پیار کیتا، اللہ نے اس یتیم بچے نو سارے نبیاں دا سردار بنا دیتا۔ اور یتیماں نال پیار تے میرا رب بھی کردا ہے، میرے اللہ اگر تو چاہے تو قطرہ قطرہ کو سمندر کر دے، میرے اللہ اگر تو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو پیک در در کے، میرے اللہ یہ تیری مرضی ہے جدھر چاہے ادھر کر دے۔ فرمایا یتیماں تے خرچ کرو، یتیماں نال پیار کرو، یتیماں دے سر تے ہاتھ رکھو۔ اگے فرمایا والمساکین، مسکیناں تے خرچ کرو، غریباں تے خرچ کرو۔ مسکین کنوں آکھیا جاندا ہے؟ جدے کول ایک ٹائم دی روٹی ہے وے تے دوجے ٹائم دی فکر لگی ہوئی ہے، ایک ٹائم دا کھانا موجود ہے تے دوجے ٹائم دا کھانا کوئی نہیں، اے مسکین ہے۔ فرمایا مسکیناں تے خرچ کرو، مسکیناں تے خرچ کرو۔ اللہ دی مسکیناں تے خرچ کرنا کتنا ضروری ہے، اللہ دی مسکین تانوں کتنے کو پیارے لگدے نے۔ اللہ دا قرآن سن ذرا، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بے شمار مقامات تے اللہ نے مسکیناں دا تذکرہ فرمایا ہے، کہ اللہ فرماتے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ، کہ اللہ فرماتے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ۔ بار بار اللہ نے مسکیناں کا تذکرہ فرمایا ہے۔ اور ویر جی رب نو مسکین پیارے بڑے لگدے نے، اللہ نو مسکیناں نال پیار بڑا ہے، اللہ نو مسکیناں نال محبت بڑی، رب نو مسکین
پیارے بڑے لگتے نے تسی کہو گے حضرت جی کوئی دلیل دے دیو نا رب مسکیناں نال کتنا پیار کردا ہے اللہ اکبر اللہ حضرات محترم ساڈے وچوں کوئی بندہ قسم چکدا ہے اللہ دی قسم میں فلاں کام کرنا ہے حضرات قسم چک لئی پر قسم پوری نہیں کر سکیا قسم پوری کرنی چاہیے حکم شریعت دا جدوں بھی کوئی بندہ قسم چکے اللہ دے نام دی چکے رب دے نام تو علاوہ کوئی قسم نہیں چکنی کہ جدوں قسم چکنی ہے اپنی قسم نو پورا کرنا ہے کہ ہن بندہ مجبور ہو گیا قسم پوری نہیں کر سکیا کہ فرمایا ہن تینوں قسم دا کفارہ دینا پائے گا تے کفارہ کی دینا ہے ویکھ رب دا مسکیناں نال پیار ویکھ رب دی مسکیناں نال محبت اللہ فرماتے نے جے تو چاہتا ہے تیری قسم دا کفارہ ادا ہو جائے تے فرمایا فکفارتہ اطعام عشرۃ مساکین اے اللہ دے بندیا رب دا حکم سن لے فرمایا تو اپنی قسم دا کفارہ دینا چاہنا ہے تے 10 مسکین لب 10 غریب لب 10 مسکیناں نوں لب کے کھانا کھوانا تیرا کام ہے میں رب تیری قسم قبول کر لاں گا سبحان اللہ مسکیناں نوں کھانا کھوائے گا تیری قسم دا کفارہ ادا ہو جائے گا ایک رب دا مسکیناں نال پیار قسم دا کفارہ رب نے 10 مسکیناں دا کھانا رکھیا ہے توجہ کر ذرا ایک اور مقام سنو اللہ فرماتے نے اگر کوئی بندہ جذبات وچ آ کے جلدی نال اپنی بیوی نو کہہ دیندا ہے تو میرے واسطے ایویں آ جویں میری ماں ہے تو مینوں ایویں آ جویں میری بہن ہے پتہ تے نا ماں بھی بندے واسطے حرام ہے بہن بھی بندے واسطے حرام ہے تے جدوں بیوی نو کہہ دے گا کہ تو مینوں ایویں آ جویں میری ماں تے بہن ہے حضرات محترم اودوں پھر اے رشتہ بھی اون بن جائے گا جویں ماں تے بیٹی دا تے بہن دا رشتہ ہے تے نبی پاک نے فرمایا جذبات وچ آ کے بندہ گل کر بیٹھا ہے اللہ تعالی نے فرمایا اے میرے بندے اے تیری بیوی تیرے تے حرام نہیں ہوئی لیکن تینوں ادا کفارہ دینا پائے گا تینوں ادا کفارہ ضرور دینا پائے گا اپنی بیوی دے قریب جان تو پہلا تینوں کفارہ دینا پائے گا اللہ دی کفارہ کی دینا فرمایا تینوں کفارہ دینے واسطے اللہ فرماتے نے او میرے بندے اپنے محلے دے وچ اپنی برادری دے وچ 60 مسکیناں نوں تلاش کر 60 غریب تلاش کر 60 مسکیناں نوں کھانا کھوا دے میں رب تیرا کفارہ قبول کر لاں گا تیری بیوی تیرے واسطے جائز ہو جائے گی حضرات محترم اللہ تعالی دی محبت مسکیناں نال رب دا پیار مسکیناں نال اللہ نے مسکیناں دے نال کتنی محبت کیتی ہن توجہ کر ذرا ہن رب دے حبیب دی محبت اے تے رب دی محبت مسکیناں نال ہن رب دے حبیب دی محبت ویکھ ذرا اللہ اکبر میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی ہر فرضی نماز تو بعد ہر فرضی نماز تو بعد میرے نبی جڑی نماز تو بعد دعاواں پڑھیا کرتے انہاں دعاواں دے وچ ایک ایسی دعا میرے نبی پڑھیا کرتے اللہم انی اسألک فعل الخیرات وترک المنکرات وحب المساکین نبی پاک اللہ کو دعا کر رہے ارشاد اعمال کا میں تیرا نبی تیرے کو سوال کرنا نبی پاک نے سوال کی کیتا انی اسالک فعل الخیرات اللہ میں تیرے کو نیکیاں کرن دی توفیق مانگنا اللہ مینوں برائیاں کو بچا لے کہ تیسری گل آقا فرماتے نے وحب المساکین اللہ میرے دل وچ مسکیناں دی محبت پیدا کر دے اللہ میرے دل وچ مسکیناں دا پیار پیدا کر
MBA ਦਾ, ਅਸੀਂ ਪਿਆਰ ਲੱਭਦੇ ਆ ਨੰਬਰਦਾਰ ਦਾ, ਅਸੀਂ ਪਿਆਰ ਲੱਭਦੇ ਆ ਚੇਅਰਮੈਨ ਦਾ, ਅਸੀਂ ਪਿਆਰ ਲੱਭਦੇ ਆ SHO ਦਾ, ਅਸੀਂ ਪਿਆਰ ਲੱਭਦੇ ਆ AC ਤੇ DC ਦਾ। ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ نے ਕਿਹੜੇ ਪਿਆਰ ਮੰਗੇ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਕਿਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਮੰਗੀ? ਫਰਮਾਇਆ ਬਹੁਬਲ ਮਸਾਕੀਨ, ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਨਬੀ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮਸਕੀਨਾਂ ਦਾ ਪਿਆਰ ਮੰਗਣਾ। ਅੱਲਾ ਮੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚ ਮਸਕੀਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਕਰ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚ ਮਸਕੀਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਕਰ। اور ایک میرے نبی دعا کریا کر دے، خوشی دی دعا کریا کرو۔ اللہ کی قسمیں دیکھو رب کو مسکینی کتنی پسند اور نبی پاک کو مسکینی کتنی پسند۔ نبی پاک دعا کریا کر دے اللہم احیینی مسکینا، اللہ میں تیرا نبی تیرے کو دعا کرنا، اللہ جب تک میں زندہ رہا مینوں مسکین زندہ برکھی، اللہ جب تک زندہ رہا مینوں مسکین بنا کے زندہ رکھی۔ وَأَمِتْنِي مِسْكِينًا، اللہ میں جدو دنیا تو جاواں تے مسکینی دی حالت وچ ہوواں۔ وَاحْشُرْنِي فِي زُمْرَةِ الْمَسَاکِینِ، اللہ کل قیامت دا دن ہوئے، اللہ دی قسمیں دیکھو یار میرے نبی دی دعا کتنی پیاری دعا، کتنی میرے نبی نے مسکینہ نال محبت کی تھی، میرے نبی نے کس قدر وفا کیتیاں ماڑیاں نال، میرے نبی نے کیویں محبتاں کیتیاں ماڑیاں نال۔ آقا فرماتے نے اللہ کل قیامت دا دن ہوئے میں محمد نو مسکینہ دی صف وچ کھڑا کر دئی، مسکینہ دا ساتھ دئی۔ کون دعا کر رہے ہیں؟ سارے نبیاں دے سردار دعا کر رہے ہیں، نبیاں دے امام دعا کر رہے ہیں اللہ مینوں مسکینہ دی صف وچ کھڑا کرے۔ اور پھر جی اے میرے پیغمبر نے دعا کی تھی، میرے پیغمبر نے مسکینہ نال پیار کیتا ہے، ماڑیاں نال میرے پیغمبر نے پیار کیتا ہے، ماڑیاں نال میرے پیغمبر نے محبتاں کیتیاں نے۔ آؤ ذرا میں کہوں ایک گل سناواں، اینج کر کے عید دا دہاڑ ہے، ایک جناب عید دا دن ہے، اینج جناب خوشی دا موقع ہے، چار چفیرے خوشی دی لہر چھائی ہوئی ہے، خوشی دا دہاڑ ہے، خوشی دا دن ہے، بچے تیاری کر کے عید گاہ جا رہے ہیں۔ حضرات محترم ادھروں میرے پیغمبر اپنے تارے وچوں نکل کر کے میرے پیغمبر اینج کر کے عید گاہ لے جا رہے ہیں۔ میرے نبی پاک نے رستے وچ کی دیکھیا ہے، ایک چھوٹا جا معصوم بچہ کھڑا ہویا ہے، ایدیاں اکھاں وچ آنسو نے، انہیں میلے کچیلے کپڑے پائے ہوئے نے، پھٹے پرانے کپڑے پائے ہوئے نے۔ میرے پیغمبر اس بچے دے قریب گئے، آقا پوچھتے ہیں بیٹا دسنا کی گل ہے، کس وجہ تو پریشان کھڑا ہے اور بیٹا کیوں پیار ہونا ہے؟ اج خوشی دا دن ہے، عید دا دن ہے، لوکاں دے بچے کپڑے پا کے خوشی دے نال اج عید گاہ ول جا رہے ہیں، بیٹا تو اس مقام تے پریشان کیوں کھڑا ہے؟ ایک چھوٹا جا معصوم بچہ اکھاں چ آنسو پہلے ہی نے تے ہور رون لگ پیندا ہے، آندا اللہ دے پیارے نبی جتنے کپڑے لے کے دینے سی تے دنیا تے ٹر گیا ہے، نبی جی میرا باپ دنیا تے کوئی نہیں، آقا جی میرے نال محبتاں کرن والا دنیا تو ٹر گیا ہے، مینوں کپڑے لے کے دین والا، مینوں عید دیاں خوشیاں تے شامل کرن والا، میرا باپ مینوں خرچے دین والا، میرے جُتی کپڑے دا انتظام کرن والا دنیا تو ٹر گیا ہے۔ آقا فرماندے نے نبی پاک نے اس معصوم بچے نو، غریب بچے نو، یتیم بچے نو میرے پیغمبر نے سینے نال لایا، کیونکہ میرے پیغمبر نے یتیمی بچپن وچ گزاری، میرے پیغمبر نے لڑکپن بچپن جناب یتیمی چ گزاریا، میرے پیغمبر نے غربتاں دیکھیاں، میرے پیغمبر نے اس بچے نو سینے نال لایا۔ آقا فرماندے نے بیٹا کیا آج تو بعد تو اس گل نو پسند نہیں کردا؟ عائشہ تیری ماں ہے تے میں محمد تیرا باپ ہاں۔ بچے نے میرے پیغمبر نے سینے نال لایا، اے نا غریباں نو ویکھ کے کنڈ کریا کرو، غریباں نو ویکھ کے متھے وٹ نہ پایا کرو، غریباں نو ویکھ کے رستے نہ بدلیا کرو۔ دروازے تے کوئی غریب آ جائے اونوں چڑکیاں
چٹھیاں نہ دیا کر، دروازے تے کوئی سائل آ جائے اور منگتا نہ بولیا کر۔ رب دا قرآن فرمایا وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ اے ویر جی، اللہ نے دولت دیتی ہے تے غریباں دا مذاق نہ اڑایا کرو یار۔ اے دل پھرن لگیا پتہ نہیں لگتا۔ رب دا قرآن تِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ اللہ فرماتے ہیں اسی بندیاں تے دل پھیر پھیر کے لے آنے ہاں۔ آج کوئی امیر ہے تے وقت آئے گا غریب ہو جائے گا، آج کوئی غریب ہے وقت آئے گا تے اللہ ان دولتاں عطا کرے گا۔ اے میرے رب دی قدرتاں نے نا، اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر۔ اللہ فرماتے ہیں میں جنوں چاہاں بہتا رزق عطا کر دیاں، جنوں چاہاں تھوڑا رزق عطا کراں۔ اے تقسیمات میں رب دیاں نے۔ اللہ اکبر۔ کتنے میں یاد آئے مولانا سعید الفت رحمت اللہ تعالی علیہ دعا کرو جتنے لیٹے نے اللہ قبر روشن فرمائے۔ بڑی پیاری ترجمانی کر دے اے دنیا دے نظام دی بڑی پیاری ترجمانی۔ وَإِنَّا ساری دنیا کو دیئے نہ ساری دنیا سونی ہے، نہ سارے چہرے ہنستے نے، نہ ہر ایک صورت رونی ہے۔ پانچ دکھاں دی سر تے چاہ اور جس ٹونی ہے اس ٹونی ہے۔ پیا بندہ پاوے کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے۔ اے کتے غماں تو چھٹی ملتی نہیں، اے کتے غماں تو چھٹی ملتی نہیں، کئی خوشیاں دے وچ اٹے نے۔ واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ ہے کو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کٹے نے۔ ہاتھ لایا میں نے ہون کئی اور کئی ہوندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے اور کئی بوتے کرما والے نے۔ اور کتے لسی پین لبدی نہیں، کئیاں کتے دی دودھی پالے نے۔ اور کتے سونا ہی سونا سونا ہے، اور کتے سونا ہی سونا سونا ہے، اور کتے کننا بچ نوالے نے۔ اور کتے سونا ہی سونا سونا ہے، اور کتے کننا بچ نوالے نے۔ اور کتے اگلے ڈگلئی جڑدی نہیں، کئی دل دے پھر دے چھٹے نے۔ اور کتے ٹانگے جوگا کرایا نہیں، کئی چاڑ جہازی اٹھے نے۔ واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ ہے کو ول انگوراں دی اور کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ حضرات محترم فرمایا مسکیناں نال پیار کرو، مسکیناں تے خرچ کرو، مسکیناں نال محبت کرو۔ اگر مسکیناں تے خرچ نہیں کرو گے، مسکیناں نال تعاون نہیں کرو گے، مسکیناں نال ہمدردی نہیں کرو گے، مسکیناں دا خیال نہیں کرو گے، مسکیناں دے نال محبت نہیں کرو گے، پھر اب ہوئے گا کی ادا انجام کی ہوئے گا۔ نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، ایک بندے کو اللہ کی عدالت میں پیش کیتا جائے گا، اللہ تعالیٰ دے سامنے پیش کیتا جائے گا۔ حضرات محترم بھی چک ایک بندہ رب دے سامنے پیش کیتا جائے گا۔ ادھر نبی سامنے اللہ دے سامنے کھڑا ہے، اللہ پوچھن گے دس نا میرے بندے دنیا تیرے دیا ہویا میں بھوکا سا تو میرے روٹی نہیں کھوائی، اللہ کہیں گے میں بھوکا سا تو میرے روٹی نہیں کھوائی۔ بندہ کہے گا اللہ دی تسی کیویں بھوکے ہو سکدے ہو، تسی تے ساری دنیا نوں روٹی کھواندے
فرماؤندے ہو ساری دنیا نو رزق تسی آپ دیندے ہو اللہ جی تانوں بھکھا کھا دیاں اگو اللہ کی فرمان گے اللہ فرمان گے میرے بندے میری گل سن لے دنیا کے اندر جدوں تو 20 چک وچ رہ کے زندگی گزاردا ہے میں تینوں دولتاں دتیاں میں تینوں رزق دیاں فراوانیاں دتیاں تینوں مکان بھی دتا تینوں کاروبار بھی دتا تینوں گڈی بھی دتی تینوں بینک بیلنس بھی دتا